او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے دویا دنیا مندی، میں راکھا اپنی آن دا۔ صحیح نظر آ گئی۔ ہاں جی، جی دوستو، اوہ 15 توں 20 منٹ دی ساڈی بحث چلن دے وچ نا، ٹھیک آ، بحث کی مطلب ویریفائی کر رہے سی کہ مصطفیٰ بھائی نال رابطہ ہو رہیا سی اودھر، تے اوہناں نے کہیا کہ ارسلان بھائی دیکھ لو۔ میں کہیا یار ایہہ نہ ہو جائے گا، تھوڑا ٹریٹمنٹ کرواؤ گے بہتر، مگر میرا حق بندا سی تہانوں دسنا، ٹھیک اے، کہ ایہہ مسئلہ اے۔ ایہہ ہن ایہدی پیڈیگری اے، ٹھیک اے، پیڈیگری میں تہانوں چیک کراؤنا، پیڈیگری کی ہوندی اے۔ ایہہ ایہدا شو the card آ، ایہہ میں تہانوں دکھاؤنا تسلی نال، کیونکہ اسیں ایتھوں لینا اینا ٹائم کوئی نہیں ہونا کہ مڑ کے اسیں رکھا دینا گڈی تے۔ لیاؤ میں ہن آپ چیک کراواں۔ ٹھیک اے، ایہہ دے جیک آف پرنس کینل، ایہہ کتے دا نام پرنس کینل، مطلب جس کینل توں رجسٹرڈ ہیگا وا، پرنس کینل ڈاکٹر رضا دا ہیگا کینل۔ آپ دوست اپنے منصور علی بھائی، اوہ وی بڑے محبت والے اپنے نیں۔ ایہہ دونوں مل کے کم کردے آ، ایہناں نے اپنے ناں دا پرنس کینل رجسٹرڈ کرایا۔ Chocolate colour, June 2015 date of birth, sex میل، ٹھیک اے۔ ایہہ آ گئے نیں ماں پیو، ایہہ سائر، ایہہ ڈیم، آہ ایہدا پیو، آہ ایہدی ماں، ڈیم، ٹھیک اے۔ تے ایہہ ایہناں دی ماں نیں، رومیو مارک ایہدا پیو آ، گورجیئس لیڈی آف ایشروز کینل ایہہ ایہدی ماں وا۔ ایہہ فیر اگانہہ اوہناں دے پیرنٹس نیں، آہ کتے دے، ایہہ کتی دے، ٹھیک اے۔ اگے توں اگے دا کم چلدا جاندا۔ امپورٹڈ ماں پیو دا بچہ۔ ٹھیک اے، ایہہ PKC club, Pakistan kennel club of امتیاز شاہ صاحب دا، اوہدی جی پیڈیگری اے۔ ایہہ ہویا جی جنوری 2020 دے وچ فیصل آباد ڈاگ شو ہویا، جیہڑا ایہنے کھیلیا سیگا۔ اوتھے جی کی کہندے نیں، جیک کتا وا، بریڈ لیبرے آ، کیٹالاگ نمبر 060 آ، میل آ، چوہدری حماد عباس سن آف چوہدری ناصر عباس، ایہنے کھلایا جی، اونر سیگا ایہدا۔ تے ہیز بین اوارڈڈ، تیسری پوزیشن لگی سیگی۔ ایہہ جج دے کمنٹ نیں، ایکسیلنٹ، ٹھیک اے، ایہہ جج دے سائن نیں۔ ایہہ ہوندا جی ڈاگ شو the card, جیہڑا نوں ایوارڈ کارڈ وی کہیا جاندا انگریزی چ۔ ایہہ پیٹ پاسپورٹ، ٹھیک اے، ایہہ ویکسینیشن کارڈ۔ ایہہ کہندا سیگا پہلے کروائی ہوئی سی تے ہن میں جیہڑی نا اپنا ایہدے وچ دوبارہ ایہدی آپ کروائی سی۔ ایہہ بیٹھا جے جیک، ٹھیک اے، تے اسیں ہن جیک نوں لے کے تے نکلدے آں دوستو۔ تے ہن دوستو آ گیا جی، گل ساری آ گئی مال منڈی دی۔ سنگلی پٹا پا تا ایہنوں، ٹھیک اے۔ ہن تہانوں اوہناں نوں دین لگے آں جی مال منڈی۔ ایدھر آؤ ذرا میرا ویر، ایس پاسے آؤ۔ شہزاد بھائی، تسیں سامنے آؤ، ہر شے لائیو دکھانی اے۔ ذرا اچھا جیہا فوکس کریو، ٹھیک اے۔ ایہہ نہ دسیو کہ ہے کنے آ، گن کے کہہ دیو کہ اوکے اے، ٹھیک اے۔ کسے نوں پتہ نہ چلے کہ، ہیں؟ نہ گنو، تہاڈی محبت آ جناب۔ دیکھو، ساڈا حق بندا سی نا ویریفائی کرنا، اگلے نے لینا سی، ساڈی ذمہ داری سی، اسیں لے کے پہنچانا سی، ٹھیک اے۔ ایہہ جی ایہناں دی پیمنٹ آ، جیہڑی تہاڈے سامنے اسیں داں گے ایہناں نوں ہن۔ ٹھیک اے، ایہہ گنیو نہ، بہرحال ایہہ کہ نہیں، گن لوو، ایہہ نہ دسدی وی ہے کنے، اوکے کر کے دس دیو کہ بھائی اوکے آ، کیونکہ کجھ گلاں راز دیاں ہوندیاں نیں، کل نوں سانوں ویچنا پے گیا، کجھ بچانے وی آ ایہدے وچوں۔ ٹھیک، اوکے آ؟ اوکے بھائی۔ کتا ساڈا ہو گیا جناب۔ تہاڈا۔ ہن سانوں نیک خواہشاتاں نال وداع کر دیو۔ انشاءاللہ بھائی تہاڈے نصیباں چ ہووے۔ نہیں، اوہناں دے ہووے نصیباں دے وچ۔ ہاں جی۔ ٹھیک آ، اوہناں دے نصیب مقدراں دے وچ ہووے، جنہاں نے اپنا لینا وا تے کرنا سارا، ٹھیک آ۔ تے شہزاد بھائی آؤ گے ذرا، ویڈیو دا الوداع کریے۔ ٹھیک آ دوستو، مزہ آیا جی ویڈیو بنان دا، بھائی نال مل کے وی۔ انشاءاللہ دعا اے کہ ساڈی نیکسٹ وی ایہناں نال ملاقات ہووے، شوق شکار دے حوالے نال چلدی رہوے۔ بعض دفعہ بندے دے صرف تعلقات جیہڑے بندے نیں نا، اوہ کسے بہانے نال ای بندے آ۔ تے انشاءاللہ جی شہزاد بھائی کول نیکسٹ وی کدی چکر لگا، کوئی جانور آیا لین واسطے، تے اوہ وی تہانوں اپنا اسیں پہنچاں گے۔ سانوں چنگا لگا، وارے لگا تے خرید لاں گے۔ مزہ آیا ساڈے نال ڈیل کرن دا؟ میں کہندا جی چھڈ ای۔ ٹھیک اے، مزہ آیا نا؟ فیر ہو کے کم کرو، کوئی رولا نہیں ہیگا۔ چیز پسند آندی، ٹھوک وجا کے لوو، نہیں دل مندا نہ لوو۔ ہن چلے آں، ایہنوں اڈے چ رکھواؤن لگے آں، تہانوں اوہ اگے چیک کراؤنے آں، فیر نکلیے، ہن ٹائم کافی ہو گیا۔ شروع ہو گئی آ۔ 1155 FDS۔ اینا کتا ای مہنگا نا، کنا توں گڈی دی تصویر مووی بناؤندے آ۔ اگے لینا وی آ، ریسیو کرنا نا۔ مہنگا ہووے فیر۔ ایہہ شوق دی گل اے ویر۔ شوق دا کوئی مل نہیں۔ آہ دیکھ رکھن لگے آ جی۔ قیمت کسے چیز دی نہیں ہوندی، معیار چیز ہوندی۔ سر جی، اگے ریسیو کرنا نا جیہڑے بندے نے۔ محنتاں کیتیاں نے، اوہناں نوں پتہ ہوندا۔ ایہہ پے گیا کہ نہیں سوکھنا، اوہنوں پتہ ہا جی گجایا۔ دکھاؤ جی۔ لو جی، لا دتا جے، ٹھیک اے۔ ہن تہانوں گڈی the number check کرائیے۔ کون نال، کون؟ نال کوئی نہیں، پارسل ہیگا۔ اچھا، تسیں دکھاؤندے او؟ ٹھیک اے، ایہہ گڈی جے علی پور ٹائم کینگرا۔ ایدھر سامنے ہو، تیری وی بنا دئیے فوٹو۔ آہ کنڈکٹر جی، شرما گیا منڈا، منڈا شرما گیا اج۔ کتھے آ اوہ؟ اوہ بھائی جی۔ شروع ہو گئی جی۔ جی دوستو، تسیں دیکھیا اپنا جانور لے کے رکھوا تا، بڑی ذمہ داری نال۔ تسیں ویڈیو ویکھی، امید آ مزہ آیا ہوئے گا۔ ایہہ کتے دے ڈاکومنٹس نیں، شاپر چ پا کے ایہہ وی کنڈکٹر دے حوالے کراں گے تے کرایہ دے کے اگوں اتار لین گے تے جیہڑا مصطفیٰ بھائی دا بندہ ہیگا دوست نال، اوہ اتار لئے گا۔ ایہہ گڈی پچھے کھڑی اے، ملتان ٹائم آ پکا، انشاءاللہ ٹائم نال پہنچ جائے گی۔ ہن نمبر شمبر لے کے وی اوہناں نوں بھیج دیواں گے، ٹھیک اے۔ تے فیصل آباد لاری اڈے دے وچ کھڑے آں۔ تے دوستو، ہن چلدے آں گھر، کافی دیر ہو گئی اے سانوں نکلیاں نوں۔ اچھی ڈیل ہوئی، مزہ آیا۔ تہانوں اج دے ویڈیو دے وچوں کافی سبق ملیا ہونا کہ کس طرح جانور لینا تے کس طرح کم کرنا تے جانور کیہڑی چیز دیکھ کے لینا چاہیدا۔ مصطفیٰ بھائی بڑے پیارے بھائی نیں، بڑی ذمہ داری، اوہناں واسطے میں جانور لیا وا۔ مائیک نہیں لگایا کیونکہ اڈے چ ہو سکدا تہانوں آواز دا مسئلہ بنے۔ تے بہرحال ہن فیر نکلنے آں دوستو۔ پنجابی شوق تے نئے ہو، سبسکرائب کرو، لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ کوئی جانور خریدنا ہووے، نمبر میرا نیچے چل رہیا ہوندا، ٹھیک اے، رابطہ کرو، انشاءاللہ ذمہ داری نال تہانوں پہنچا کے دیواں گے۔ اللہ حافظ۔